السلام علیکم۔ ہاں جی ویرو، کی حال چال اے تہاڈے؟ ٹھیک او؟ اج اسیں پنجاب دے اک بھٹھے تے آئے آں تے لوک اٹاں بنا رہے ایتھے۔ ایہہ تہانوں دکھاواں گے وی اٹاں کداں بناندے آ جی، فیر اس توں بعد ایہناں دی پکائی کس طرح ہوندی آ۔ ایہہ بھائی اٹاں بنا رہیا جی۔ السلام علیکم بھائی، کی حال چال اے جی؟ بھائی اٹاں بنا رہے او؟ ایہہ کداں کداں بنانے یار؟ ہیں؟ کی کی ملانے وچ ایہدے؟ ملانا کی اے بھائی، مٹی اے بس، صرف پانی نال بنا۔ مٹی تے ریت۔ تے ایہہ کی اے جیہدے وچ پا کے تسیں بنانے آ؟ سچا کہیا اے۔ سچا کہیا جاندا۔ ایہدے وچ اٹ پا کے فیر اس توں بعد کی کردے آ ایہنوں؟ کچھ وی نہیں، مودھا کر دیندے۔ مودھا کر کے فیر اٹاں جیہڑیاں سک جاندیاں، فیر کتھے لے کے جانے؟ فیر بھٹھے تے۔ بھٹھے تے، اوتھے پکائی کردے؟ ہاں جی۔ اچھا، اس توں بعد فیر اٹاں جیہڑیاں بھٹھے تے پک جاندیاں۔ ایہہ دوسرے بھائی آ، ایہہ اٹاں بنا رہے آ جی۔ ایہہ دیکھو کس طرح، ایداں دا کوئی کم نہیں۔ اچھا۔ تے ایس جگہ تے جی اٹاں اندر لے کے جاندے آ، فیر اس توں بعد اٹاں اندر لگا دیندے آ۔ اٹاں اندر لگا کے فیر اگ جلا دیندے بھٹھے دے وچ۔ ایس طرح جی اٹاں لگیاں ہوئیاں۔ فیر اس توں بعد اٹاں کڈھدے آ، سامنے نظر آ رہیاں تہانوں۔ اٹاں کڈھ کے۔